أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على حبيبه محمد وآله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلما أحس عيسى منهم الكفر قال من أنصاري إلى الله؟ قال الحواريون نحن أنصار الله آمنا بالله واشهد بأننا مسلمون. ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين. ومكروا ومكر الله والله خير الماكرين. اللهم سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك من زانت به الرسل. اس ساری تبلیغ معجزات کا اظہار اور دلائل نبوت دینے دے باوجود جس ویلے اس وقت چونکہ غلبہ سے یہود دے علماء دا اور مذہبی قیادت انہاں دے ہتھے سے لہذا انہاں نے ایمان قبول کرنے دی بجائے حضرت عیسیٰ علیہ السلام دے خلاف سازشاں شروع کر دیتیاں. سو ارشاد فرمایا فلما احس عیسیٰ منہم الکفر. عیسیٰ علیہ السلام نو جس ویلے یہ گل محسوس ہوئی کہ بجائے دلائل نہ قائل ہون یا دلائل دا جواب دلائل نہ دے سکن یہ سازشاں انہاں نے شروع کر لیاں اور میرے خلاف اندر ہی اندر یہ بغاوت پھیلا رہے. انہاں نے بادشاہ نو جا کے آکھیا جی یہ نواں دین لے کے آ گئے اور یہ دین ساڈا جڑا اس نو خراب پہ کر دین اور معاذ اللہ انہوں نے جھوٹا دعویٰ کر دیتا نبوت دا اور دین چ تو عیسیٰ علیہ السلام دے خلاف ایک مقدمہ بنا دیتا. اور مفسرین کرام نے لکھا کہ بادشاہ نے بڑی باز پرش کی تھی جواب طلبی ہوئی لیکن آخر بادشاہ نے آپ دے دلائل اور معجزات دیکھ کے بادشاہ نے چھوڑ دیتا اس نے کنارہ کشی کر لی. لیکن انہوں نے پھر دوبارہ سازش شروع کر دیتی. عیسیٰ علیہ السلام نے جس ویلے یہ چیزاں محسوس ہوئیں تو انہاں اعلان فرمایا من انصاری اللہ کون ہے جڑا اللہ دی راہ وچ میرا ساتھ دے گا جڑا میرے نال وفا کرے گا. قال الحواریون نحن انصار اللہ. حواری جڑے چند لوگ آپ دے ہم مجلس انصاران خدمت عالی دے وچ رہنے والے لوگ کے انہاں نے آکھیا جی اسیں بالکل اللہ دی راہ وچ تواڈے نال تواڈی خدمت وچ حاضر رہاں گے. آمنا باللہ اور اس گل دے وی تسی گواہ رہو کہ اسیں بالکل اللہ تے ایمان لے آئے ہیں. وشہد بأننا مسلمون اور اساڈے اس گل دے وی تسی گواہ رہو کہ اسیں اللہ دے تمام احکام نو تسلیم کیتا تواڈی نبوت نو تسلیم کیتا دین نو تسلیم کیتا عقائد نو تسلیم کیتا احکام نو تسلیم کیتا. مسلم زمانہ ہوندا تسلیم کر لینا. سو مسلمان وہ ہے جڑا اس عقیدے نو بھی مندا جڑا اللہ دے نبی اور اللہ دے رسول نے دسیا اور انہاں احکام نو بھی مندا جڑے احکام اللہ دے نبی اور اللہ دے رسول دے. ربنا آمنا بما انزلت واتبعنا الرسول. اس آیہ کریمہ چھوڑ وضاحت کر دیتی کہ مسلمانی کیا ہے. فرمایا اے ساڑے پروردگار آمنا بما انزلتا جو کچھ تو نازل فرمایا اسی اس تے ایمان لے آئے. واتبعنا الرسول اور تقاضا ایمان دا یہ ہے کہ اساں تیرے رسول دا اتباع اختیار کر لیا آپ دی پیروی اختیار کر لی. عیسیٰ علیہ السلام نے جڑے احکام دیتے ہیں وہ اساں مان لے. فاکتبنا مع الشاہدین یا اللہ سانو انہاں لوکاں شامل کر لے جڑے دوسرے تے بھی ایمان دی اور اسلام دی شہادت دین گے یا سانو مننے والیاں قبول کرنے والیاں شامل فرما لے.
نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی حدیث پاک وچ ملدا کہ مینوں مکہ مکرمہ دے او پتھر او درخت یادن کہ جس ویلے میں باہر نکل دوستو پتھر میرے تے سلام بھیج دے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ, میں انہاں درختاں نوں پہچاننا کہ جنہاں کولوں میں گزر دوستو مینوں آ دے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. ابو جال نے مٹھ وچ پتھر پائے تو اس نے جا کے سوال کیتا کہ تسیں اللہ دے نبی ہو تو دسو میری مٹھ وچ کی وے, تو آپ نے فرمایا میں دسا تیری مٹھ وچ کی وے یا جو کچھ تیری مٹھ وچ ہے وہ دسے میں کون. تو وہ کنکریاں نے کلمہ پڑھ دیتا لا الہ گفت الا اللہ گفت جوہر احمد رسول اللہ صفت, نہ کنکریاں نے لا الہ الا اللہ محمد رسول اللہ کہہ دیتا, تو اس نے بگا کے سٹ دیتی ہیں کہ یار یہ تو بہت بڑا جادو ہے. یعنی کنکر پتھر حضور دا کلمہ پڑھ دین, پتھر صلاۃ و سلام بھیج دین, درخت صلاۃ و سلام بھیج دین, شجر و حجر خوش آمدید آخ دین, کائنات ساری خوش آمدید آخ دی کہ آپ دی ذات رحمت مجسم ہے. جڑی ولادت باسعادت ہے اس دے نال تے روئے زمین دی ساری مخلوق دا تعلق ہے, کفار نو بھی اس دے بے پناہ فائدے ہوئے, ولادت باسعادت دے فائدے انہاں نو بھی ہوئے جنہاں نے حضور نو نہیں منیا. یعنی ایک ہی گل لے لو جڑا حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرے تشریف آوری تو بعد اللہ کریم نے عمومی عذاب اٹھا لیا, یعنی جس طرح قوماں دیاں قوماں دے چہرے مسخ ہو بیندے, یہ قوماں دیاں قوماں غرق ہو بینی ہیں, یہ قوماں دیاں قوماں تے آسمان تو اگ وسدی جڑے عمومی عذاب آندے, اللہ نے میرے دنیا تے تشریف لے آنے تو بعد وہ ختم کر دیتے, پوری زمین نو اے شرف بخش دیتا جعل علی الارض مسجدا و طہورا, پوری زمین نو اللہ نے مسجد ماں سجدہ گاہ بنا دیتا جتھے مرضی تسی نماز ادا کر لو, پوری زمین مسجد ہے. و طہورا پانی نال پاک ہوندا, نجاست دھو کے صاف کرے تو پاک ہوندا, فرمایا مٹی نہ تیمم کرو پانی نہ جلد پاک ہوندی, تیمم کیتا جائے تو ہڈیاں اور ہڈیاں دا گودا تک پاک ہو جاندا. اللہ نے مٹی نو یہ تاثیر دیتی کیوں, اس تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے قدم مبارک رکھا. یعنی ولادت باسعادت دی خوشی تے کائنات دا ذرہ ذرہ منائے, ساری انسانیت منائے, عالم آب و گل منائے, ہواواں منان, دریا منان, پتھر منان, پہاڑ منان, درخت منان, ہر شے نو حضور دی ولادت باسعادت دی خوشی چاہے کہ حضور دی دنیا تے تشریف لے آنے نال ہر چیز نو برکات اور رحمتاں ملیاں, لیکن بندے مومن نو جو کچھ ملیا وہ غیر مومن نو نہیں ملیا, اور جو کچھ مومن نو ملیا اس دا تعلق ہے بعثت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نا. یہ گل جڑی حواری اتھے کہہ رہے نا آمنا بما انزلتا, اے اللہ اساں اس گل تے ایمان آندا جڑا جو کچھ تو نازل فرمایا اس تے اساں ایمان آندا, وتبعنا الرسول اور تیرے رسول دا اتباع اختیار کیتا. یعنی ایمان دا کمال ہوندا کہ یقین اللہ دے احکام تے, اور دوسری غلامی نبی دی, اطاعت نبی دی, پیروی اللہ دے رسول دی, یہ ہے اسلام. بندے مومن نو جو کچھ حاصل ہوا اس دا تعلق ہے بعثت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال. اور بڑی عجیب گل ہے کہ ہن ولادت با سعادت دے اج جشن منائے جا رہے, تقریراں بھی ہو سن, جلسے بھی ہو سن, علماء حضرات فضائل بیان فرمان گے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے, اور فضائل سارے رسالت دے ہون گے, تے رسالت دا تعلق تے بعثت نال ہے. تاریخ ولادت وچ علماء دے نزدیک, بعض دے نزدیک 9 ربیع الاول ہے, بعض دے نزدیک 11 ربیع الاول ہے, بعض دے نزدیک 12 ربیع الاول ہے, اس طرح دے اختلافات جڑے ہیں ولادت با سعادت چن, لیکن ایک گل کوئی اختلاف نہیں کہ جڑی تاریخ ولادت با سعادت دی ہے جڑی بھی وہی تاریخ بے ستیالی دی بھی ہے. جس ویلے عمر شریف دے 40 برس پورے ہوندے ہیں اور مڑ کے اوہ دن آندا جڑا دن ولادت با سعادت دا, اس سال دا اوہ مہینہ اس مہینے دی وہی تاریخ آندی ہے, 41ویں برس دا پہلا دن شروع ہوندا تا
تو پہلی وہی نازل ہوندی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے، چنانچہ بعثت عالی دی تاریخ بھی وہ آ جڑی ولادت عالی دی، ولادت باسعادت دی خوشی تے ساری کائنات منائے، بندے مومن نوں تے بعثت عالی تے خالق کائنات مل گیا، بندے نوں رب مل گیا، اور بندے نوں کیا چاہیے؟ محمود غزنوی رحمت اللہ تعالی علیہ نو ایاز کدوں مل گیا؟ جنگل چوں ملیا، چروایا، یا انہوں نے نال لا لیا، انہوں نے بندے ویکھیا کسے کمالات ہیں، انہوں نے اس نو اپنا مصاحب بنا لیا اور بہت مقرب بنا لیا۔ ہن جڑے لوگ محمود غزنوی دے والد ماجد اور سلطان سبتگین دے نال کم کردے آئے، یا جنہاں دے والد انہاں دے جرنیل رہے یا درباری رہے، پھر اگو اولاد سلطان محمود غزنوی دی درباری ہو گئی، انہاں دے دل وچ بڑی کھٹ بٹ ہوئے کہ دیکھو اسی خاندانی وفادار جانسار، ساڈے بھائی، ساڈے بیٹے، ساڈے باپ، انہاں دے قدماں شہید ہو گئے، کٹ کے مر گئے، جنگاں وچ کم آ گئے، تے ساڈے نالوں اس آمی جے بندے دی جڑا وہ جنگل چوں لڑکا جا نپ کے لیا، اس دی عزت زیادہ۔ یہ گل سلطان نے بھی محسوس کیتی، سلطان نے اس دے اظہار دا بڑا خوبصورت ایک انداز اپنایا۔ ایک فتح تو بعد آپ نے ایک جشن رکھیا اور اسے مختلف جگہ تے مختلف کتبے دربار دے وچ لا دیتے کہ اتنے گھوڑے جڑے وہ بمحض اپنا ساز و سامان عطا کیتے ویسن، اتنی زمین جاگیر دے طور تے دتی ویسی، اتنا روپیہ انعام دتا ویسی، اتنا اسلحہ، مختلف وہ چیزاں بنا دیتیاں، اور اہل دربار نو حکم دیتا کہ جیڑی چیز جس نو پسند ہے اس تے جا کے ہاتھ رکھ لو، وہ اس نو مل جائے گی۔ ہوں اپنی اپنی پسند ہی، کسی نو جاگیر پسند ہی، کسی نو اصلے نال محبت ہی، کسی نو دولت چاہیے، کسی نو گھوڑے پیارے، کسی نو ہور لباس وغیرہ پیارے، کوئی جیڑی چیز جس نو پسند ہی، کسی نو ہیرے جواہرات پسند ہے، سب نے جا کے ایک ایک چیز تے ہاتھ رکھ دیتا۔ ایاز نے سلطان محمود غزنوی دے کندھے اتنے ہاتھ رکھ دیتا، انہوں نے فرمایا ایاز تینوں کیا چاہیے؟ اس آخر جی میں سلطان دی رفاقت چاہیے، بس اور کچھ نہیں چاہیے۔ انہوں نے اہل دربار نو آکھیا بھائی سارے انعام تو لے لو، لیکن تہانوں یہ خیال آتا کہ اس دی میں زیادہ عزت کیوں کرنا؟ دیکھ لو تو سارے کوئی نہ کوئی دولت دی ہاتھ رکھا، لیکن اس نے میرے موڈے تے ہاتھ رکھا کہ میں کچھ نہیں چاہیے، میں سلطان چاہیے۔ لیکن ہوں اندازہ یہ فرماؤ کہ جس نو کچھ نہیں چاہیے صرف سلطان چاہیے، تو سلطان جس دے نال اس دے نال تو ساری سلطنت اس نو مل گئی۔ جس نو سلطان مل گیا تو سلطان دے دم قدم نال تو ساری سلطنت ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بعثت عالی نو بندے مومن نو واصل بلا کر دیتا، تے جس بندے نو رب مل گیا وہ تو ساری کائنات اس نو مل گئی، ساری خدائی اسے دی ہو گئی، دنیا و آخرت دو جہان اس دی ہو گئے جس نو رب مل گیا۔ اور خوشی مناؤن دی گل بندے مومن واسطے تے اے ہے کہ بے ست عالی دی گل کر۔ اب مزے دی گل ہے کہ جتنی ہن تقریرا ہو سن، جلسے ہو سن، تو سن سو اللہ کریم گل تقریر کرنے والے نو بھی برکت دے، سننے والے نو برکت دے، اور سمجھن دی توفیق بھی دے، عمل دی توفیق بھی دے۔ تنقید مراد نہیں، یاد دہانی مقصود ہے کہ گل ساری تسی رسالت دی کرو گے، فضائل سارے رسالت دے بیان کرو گے، برکات ساریاں رسالت دیاں، معجزات سارے نبوت دے بیان کرو گے، تو پھر یہ گل تو بعثت عالی دی ہو گئی نا، مولود شریف تے نہ رہا، گل تو پھر بعثت عالی دی ہو گئی۔ اور مومن نو زیب اے دینا کہ بے شک ولادت باسعادت دی ضرور گل کیتی جائے، ولادت باسعادت تے جنہ لوکاں ایمان نہیں ہے، چونکہ ایمان تو شروع ہویا جس ویلے بعثت عالی آئی، اعلان نبوت تو بعد ایمان تو شروع، اعلان نبوت تو پہلی جڑا 40 سالہ عرصہ حضور وسلم دا مکہ مکرمہ ہی گزریا، بے شمار دنیا نے مادی فوائد بھی حاصل کیتے اور غیبی برکات بھی حاصل ہوئیاں، اور آپ صلی اللہ علیہ وسلم دا عزت و احترام بھی اسے وجہ دے کہ جس پاسے حضور تشریف لے ویندے برکات دا ظہور ہوندا، یا جھگڑے ختم ہو ویندے، لڑائیاں ختم ہو ویندیاں،
और जिस चीज़ में हथ लाते उसे बरकत पैदा हो जाती, जिस जानवर से सवारी करते उसे बरकत पैदा हो जाती, जिस जानवर का दूध पीते उसे बरकत पैदा हो जाती। तो ये सारिया बरकत का जहूर वेख के तो मुशरकीन कुफार भी बहुत ज़्यादा हुज़ूर सल्लम का अदब और एहतराम और लिहाज कर दे। बड़े बड़े रुसाए कुरैश और बड़े बड़े सरदारा ने कुरैश के मत का बपा हो गया तामीर काबा दे वेले कि हुण हजरे असवद जिहड़ा है कौन उठा के अपनी जगह पर रखे। अब बात आ गई शमशीर जनी दें और लोगों तलवारा कड़निया, एक हर कबीला दे मेरा सरदार रखेगा। चुनाचे जिस वेले झगड़े की सूरत बनी तो उन्हें आखिया भी इस तरह करो भाई को हल कड्ढो बजाय इसके कि असी लड़ के मर जाइए और तामीर काबा भी रह जाए, इसका को हल कड़ना चाहिए। चुनाचे तय होया कि कल सुबह जो बंदा सब तो पहले बैतुल्ला शरीफ के हरम दाखिल होवे वो जी गल आखे उसते अमल किया जाए। अल्लाह की शान नबी करीम सल्लम का लड़कपन मुबारक है, चंद साल की उम्र मुबारक गई और सवेरे सवेरे उन्हें तकिया तो हुजूर दाखिल होने हरम मुबारक उन्होंने भी है तो बच्चा, लेकिन हम साड़ी शरत पूरा उतरता इन्होंने को पुछिए। उन्होंने वो गल पेश की कि झगड़ा ये है कि हिजरे असवद इतने हम कौन नसब करे। आपने अपनी चादर मुबारक रखी हिजरे असवद चाह के उसके उत्ते रख के फरमाया कि हर कबीले का सिरदार आवे और चादर का एक गोशा नप, चादर में चारों पास नप के उत्ता चाहो जिते हजर असवद रखना उतों तक उची लै जाओ। सारे ने खुशी खुशी चाह के उची की, हजूर सलम ने हजर असवद चाह के उसकी जगह पर नसब कर दिया। आप अगरचे आपकी उम्र बहुत कम और लड़कपन है लेकिन बड़े बड़े जहांदीदा सरदारा ने भी जिस वेले आप आए तो उन्हें शुक्र किया कि बच्चा सही लेकिन इसके तदमना बरकत वाबस्ता ने झगड़ा खत्म हो जाएगा। वलादत बासादत बेसत आली तो पहले अदब होए तरह में तो सारी काफर दुनिया भी कर दी। झगड़ा हुजूर दे नाल उस वेले शुरू है जिस वेले आपने ऐलान नबुवत फरमाया तो बंदे मोमिन दा हक है बेसत आली ते गल करे उत्थे जा निसारी दे सबूत दे और उत्थे आके के रब्बना आमन्ना बिमा अनज़लता है अल्लाह जेड़ा तू नाज़िल कीता सा वह भी मन वत्तबान रसूल और असि तेरे रसूल का इत्तेबा गुलामी करेंगे। फक्तुबना मा शाहिदीन और असानू तू अपने बंदियां विच और अपने मनने वालों दे विच शामिल फरमा। तो ये हवारी ने ईसा अलैहि सलाम ने जड़ी गल अर्ज की उसूली गल है और अल्लाह तौफीक दे ते अज दे दिन सानू भी बेसत आली नू याद करना चाहिए। हुजूर सरवर कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल एहदे वफा फिर ताज़ा करना चाहिए और याद रखो किताब द नज़ूल और इत्तबाए रसूल पूरी जिंदगी नू शामिल है। इससे च घर तो लैके तो हुक्मरानी तक, मामलात तो लैके सियासियात तक, कारोबार तो लैके माशियात तक, जिंदगी का हर शोभा इसे शामिल है। और इस्लाम दीन मुकम्मल है, अकमल तुलकुम दीनकुम, जिंदगी के हर शोबे नु मुहीत है और ईमान और अमल का तकाजा है वे कि अव्वल आखर जिंदगी के सारे मामलात हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे इत्तबा विच रंगे जान। अल्लाह पाक तौफीक दे। आखिर दावाना अलहम्दुलिल्लाह रब्बिल आलमीन। अल्लाहु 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 अल्लाह अल्लाहु अल्लाह।